جی سجنو، دو دوہڑے تے دو شعر، بڑی سخت فرمائش سی اج دے دوہڑیاں دی۔ انہاں دا موضوع ہے پردیس۔ دوویں دوہڑے سنے ساڈے اج دے شاعر ساجد محمود ساجد تے ناصر انجم وڑائچ۔ پہلے ساجد محمود ساجد دا دوہڑا سنو کہ پچھاں ہٹ پردیس تے دیس دے وچ، گل ونجن حیاتیاں دو نہ۔ اس پدھ منحوس اچ جوبن توں ڈھل ونجن حیاتیاں دو نہ۔ گھنی زر دی ڈھوڑ توں دھوڑ دے وچ رل ونجن حیاتیاں دو نہ۔ چنڈاں ساجد ہک گستان دیاں مل ونجن حیاتیاں دو نہ۔ ہن دوہڑا اسی پڑھدے ہاں ناصر انجم وڑائچ دا۔ چٹے سر تے بھار جدائیاں دا، چائی وطنا اے ایس نوں اگ لا۔ اگ لا پراں نیت نوں چمبڑے ہوئے، اس زر دے کھیس نوں اگ لا۔ بڑ ہو گئے انجم وطن دا سائیں، پریاں دے دیس نوں اگ لا۔ مینوں روح تائیں اودھر ون چھڈے ای، پچھاں ہٹ پردیس نوں اگ لا۔ ویڈیو چنگی لگے تے لائک تے فالو ہو کے شیئر کر دیو۔ تہانوں کیہڑا دوہڑا چنگا لگا، ایہہ اپنے کمنٹ دسو۔ بہت شکریہ۔